الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه سبحان الله ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا سبحان الله من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء شب اسرا دے دھولا مال کے ہر دو سرا سرور کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وسلم دے تقریباً کم و پیش 1,24,000 صحابہ پاکے اور انہاں صحابہ نو اللہ کریم نے وکھریاں وکھریاں شاناں عطا فرمائیاں اور حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اطہر دے اندر ایک صحابی اتنی شان والا ہے کہ کسے صحابی دا قرآن وچ نام نہیں آیا اس کلے دا قرآن وچ نام آیا اس صحابی نو حضرت زید رضی اللہ تعالی عنہ دے نام نال پکاریا جاندا ہے اور حضرت زید ہوئے کہ یمن دے معزز کرانے قبیلہ خزا بنو کلب دی ایک شاخ ہے او دے اندر اے حارس دا بیٹا ہے تے سادی دی ماں دا نام ہے
3 بچے ہوئے، انہاں وچوں اسماء، جبلہ تے زید۔ خدا دی شان کے اپنے گھر وچ بڑا اچھا خاصا وقت گزار رہے سن، تو اللہ تعالی دی طرفوں وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اللہ فرماندا ہے کہ دناں نو میں تبدیل کرنا لوکاں وچ، یہ میرا ذاتی نظام ہے۔ کسے ویلے تنگی دے اور کسے ویلے فرحت دے، فرمایا دن جڑے نے یہ میں تبدیل کرنا۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ دی اس ویلے عمر 8 سال دی سی۔ 8 سال دی عمر دے اندر حضرت زید اپنی ماں دے نال ننہال دی طرف یعنی نانکیاں ول جا رہے سن۔ رستے دے اندر اس قافلے دے اوتے حملہ ہویا، تو اس قافلے دے اندر زید نو چک لیا گیا، اور بھی وچ مال مویشی، صرف زید نو چک لیا۔ اس قافلے نے جدو زید نو چک لیا تے زید دی ماں تے زید دا باپ حارث پتر دی جدائی دی اندر راوی تے کہندا ہے کہ ماں مر گئی، ماں مر گئی۔ جدائی دا ایسا انداز آیا کہ باپ دی کفیت وے کہ کدی وہ کسے نو پوچھدا ہے، کدی کسے نو پوچھدا ہے، کدی کسے نو پوچھدا ہے، یار تسا میرا بیٹا نہیں ویکھیا، یار تسا میرا بیٹا نہیں ویکھیا۔ بلکہ یقیناً حضرت زید دے والد حارث دی طبیعت سی، سیرت نے دسیا کہ جے درخت کل کھلوتا ہے تو انہیں ٹہنیاں نہ گلی پہ ہے، جے جنگل وچ کھلوتا ہے تے جنگل وچ گلی پہ ہے۔ او دا ترجمہ میاں صاحب رحمت اللہ علیہ نے اپنی زبان وچ بیان کی تھا، تے آپ فرما دے رستہ اڈی کر دل بر اپنے دا تے محل اچھے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے روے اندر وڑ کے۔ زید دا باپ سے کدی جنگل وچ جا کے روندا ہے، کدی کسے پاسے جا کے روندا ہے، کدی پہاڑاں کول کھلو کے روندا ہے، میرے پترا تو جدائی دے کے ٹر گیو۔ میاں صاحب فرمان لے قسم خدا اے پناہ خدا تے ڈاڈے داغ جدائیاں اگلے لوگ جدائیاں کولوں تے دیندے گئے نے دہائیاں۔ قسم خدا اے پناہ خدا تے ڈاڈے داغ جدائیاں۔ حارث دا باپ کدی جنگلاں نو پوچھ دے، حارث جڑا زید دا باپ کدی درختاں کول کھلوندا ہے، کدی ہواواں نال گلاں کردا ہے، جویں اویس سالک صاحب عزیز محمد عثمان صاحب انج محسوس ہوندا ہے، کدی اس گلی وچ کھلو کے روندا ہے، کدی اس گلی وچ کھلو کے روندا ہے، حتیٰ کہ جویں بندہ پاگل نہیں ہو جاندا۔ ادھر تے باپ دی کفیت پتر جاؤ یمن وچوں نکلیا، مکے دی منڈی وچ اوقات وچ جا کے وک گیا، جدوں مکے دی منڈی وچ وکیا ہاتھ غیبی تو آواز آئی، ماں پیو تو بچھڑن والیا ان قریب ایک ایسا وقت آئے گا تینوں اس بوئے تے لے چلاں گے جتھے ماپے بھی تینوں بھول جان گے۔ پاکستان
اللہ. سارے پیار نہ کہو سبحان اللہ. خدا دی شان اکال دی منڈی وچ آ گیا وہ تین والزیتون والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین. تیر دی قسم ہے، تور دی قسم ہے، اس امن والے شہر دی قسم ہے. اکاد منڈی دے اندر جڑے ویلے چلا گیا، اکاد منڈی دے اندر چلا گیا حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا. آپ دا نکاح کملی والے نال ہو چکیا سی. اس ویلے حضور منصب نبوت دا اعلان کر چکے سن. توجہ ہے، حضور علیہ الصلوۃ والسلام منصب نبوت دا اعلان کر چکے سن، فائد ہو چکے سن. تے حضرت خدیجہ الکبریٰ دا بھتیجا لگدا سی. کون؟ حکیم بن حزام. یہ مکے دا بہت بڑا رئیس ہے. تے حضرت خدیجہ الکبریٰ کہن لگیاں حکیم تو منڈی چلے ہیں تے کوئی نوکری لے آویں. بولو، تو منڈی وچ چلے ہیں تے کوئی بولو نوکری. اج دے 8 سال لا لو تے پیچھے چلے جاؤ 8 سال ادوں دے لا لو تے پھر وہ 8 سال تے اج دے 8 سال دا تے بڑا فرق ہوئے نا، ہے نا. حکیم بن حزام کہندا جڑے ویلے میں اوقات دی منڈی اندر گیا تے معصوم چہرہ نرگسی نین پردیس دیا ٹھوکراں کھان والا. ماں بھی کول کوئی نہیں، باپ بھی کول کوئی نہیں. جدوں میں اس سونے وال دھیان ماریا تے میں قریب ہو کے مالک نو کہنا اے دا کی لینا. انہیں آخیا 400 درم دے دے. حکیم نے 400 درم دے کے انگلی نال لا کے حرم وال ٹر پیا. جی جی ہاں جی حق باہو سچ غور فرماؤ. انج کر کے انگلی نال لا کے حرم کعبہ وال ٹر پیا. معصوم چہرہ، بچپن معصومیت چہرے تے ٹپک دی پئی. لے آندا لیا کے حضرت خدیجہ الکبریٰ نو کہن لگا میں تیرے واسطے غلام لے آیا ہوں نا. جڑے ویلے سیدہ خدیجہ الکبریٰ دے کول غلام آ گیا، اللہ دی شان جدو نبی پاک دا عقد ہویا اس ویلے حضرت زید حضور علیہ الصلوۃ والسلام دی بیوی حضرت خدیجہ الکبریٰ دے کول جدو قبلی والے نے کال حال کول فیل رنگ ڈھنگ پہنا اٹھنا چلنا پھرنا حضرت زید دا ویکھیا. محمد مسکرا کے فرمایا خدیجہ اے نوکر مینو دے. سنو اس شان والے صحابی دی شان. اے نوکر مسلمانوں 7 تے 8 15 بولو 7 تے 8 15. جدو 15 سال دی عمر ہوئی نا نبی کو لا گیا. اگے تے خدیجہ الکبریٰ کول سی نا معصومیت نکل گئی. حضور نے او دا رنگ ٹنگ انج دا ویکھیا. بہنا اٹھنا چلنا پھرنا تابعہ داری حضور علیہ الصلوۃ والسلام دے کول رہن لگ پیا، ڈیوٹی دین لگ پیا. ایک دن حضرت زید فرماتے نے میں نبی کریم کو اجازت لے کے حرم دی جو ول جا رہا ہاں. اچھی طرح کرو میں حرم دی جو ول جا رہا ہاں.
دا بوا ایسا ملیا ہے کروڑا ماوا کروڑا پیو کٹھے کرا محمد ورگا نہ باپ نظر آنے نہ ماں دی شکت میں کی کروں انہیں واپس جا کے نا یمن دسیا توجہ ہے ذرا انہیں واپس جا کے یمن دسیا ایمانداری نہ دسو بغیر ویکھیو نبی دی محبت دا یہ حال ہے بغیر ویکھیو نبی دی محبت دا یہ حال ہے تے جنہ چودھری صدیق صاحب ویکھ کے حاجی صاحب محبت کی ہے سرکار نال اللہ اللہ حضرت زید کی کہندے سن تنوار دیوا میں منوار دیوا تنوار دیوا میں منوار دیوا تنوار دیوا میں منوار دیوا مدینے دے چھن دو میں چنوار دیوا چودھری سالک اختر صاحب دا بیٹا ہے اویس سالک اور ادھر بھائی صدیق دا بیٹا عثمان بیٹھا ہے حضرات ذرا توجہ کرنا میرے اور تھوڑے آقا دیش غلام دا جدو یمن چ پیو نو پتہ لگا پیو اپنے بھرا نو لیا نال اپنے ایک پتر نو بولو بولو یار بھرا نو تے پتر نو نال لیا نبی دی بارگاہ وچ آ گیا پوچھدیا پوچھاندیا نبی دے بوئے تے آیا دستک دتی جدو نبی پاک نے بوا کھولے آیا میں دوویں ہاتھ بدے ہوئے نے میری سرکار فرمایا آن والیا ہاتھ کدلی بننا ہاتھ کھول کے گل کر عرض کیتی آقا تواڈے کول میرا پتر ہے جنہ فدیہ لینا جے لے لو مینوں دے دیو سیرت والے قاری شفیق صاحب لکھ دے دے حضرت زید کھلوتا ہویا باپ بھی کھلوتا ہے چاچا بھی کھلوتا ہے بھرا بھی کھلوتا ہے جنہ چکر محمد کو اجازت نہیں ملی زید نہ ابے نو ملے نہ چاچے نہ بھرا نو ملے وہ آ کے کھڑے ہو گئے یہ بندہ پردیسی نہیں کھلو جاندہ جی وہ آ کے کھڑے ہو گئے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا زید کون آیا ہے کملی والا میرا باپ ہے کملی والا میرا باپ ہے پھر میری سرکار نے فرمایا ہے نال کونی کملی والا میرا چاچا ہے فرمایا یا نال کون ہے کہ سونے میرا ویر ہے میرے مصطفیٰ نے فرمایا اگاں ہو کے ملدا کیوں نہیں اگاں ہو کے انہوں نے اگاں ہو کے ملدا کیوں نہیں مسلمانوں ایسی حضور دی محبت اور ایسی حضور دی محبت دا سایہ اس انداز نال ملیا ہوا ہے کہ کملی والے آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم تاجدار فتح نے اس انداز نال محبت دیتی حضرت زید نو ماں بھول گئی باپ بھول گیا رشتہ دار بھول گئے اللہ اکبر حضور فرمایا زید تیرا ابا ہے انہوں ملتے صحیح حضرت زید اٹھے حضرت زید رضی اللہ تعالی عنہ آپ اٹھے تے اٹھ کے آپ اپنے والد نو ملے مسلمانوں خود غور کرو کہ جانور کو وچھڑے تے جانور دی بڑی عجیب جی کیفیت ہوندی ہے چے جائے کہ جوان پتر ہوئے معصومی دے دور وچ حاجی صاحب نکلیا ہوئے تے ماں پیو دیاں اکھاں تو دور ہوئے تے ماں او دی یاد وچ رو رو کے مر گئی ہوئے میں اپنی اکھاں نال اپنا پریکٹیکل تانوں عرض کرنا میں سیالکوٹ دی بارڈر دے ایریے چ ساں اسا جا کے گڈی کھڑی کیتی حافظ صاحب حافظ عرفان صاحب کولوں دی اسی گزرے ہاں تے ویکھیا ایک مائی دے دھاڑا مار کے رون دی آواز آئی
یقیناً میں حضور دے ممبر تے بیٹھا مسجد پتہ نہیں کی طبیعت نو ہویا وہ دروازے دے باہر چار پائی تے بیٹھ کے نا زارو قطار روندی سی پئی ہن اسی اوتھوں کولوں دی لنگن لگے ہاں جدوں دی چیخ نکلی نا تے یقیناً میں اپنی محبت نال ہی پوچھ بیٹھا ماں جی کی گل ہے کیوں روندے ہو انہیں آخیا پترا مر جاننا تے پتہ ہوندا ہتھی دفن کیتے نے مر جاننا تے پتہ ہوندا کہ ہتھی دفن کیتے نے نوایا تو آیا جنازہ ہویا چلو دفن کیتا ہے مینوں پتہ ہے ٹر گیا اس آخیا پترا میرے دو پتر چکے گئے نے اج تک نہیں مینوں سمجھ لگا تے میں رو رو کے نہیں ہو گئی ہے نا رو رو کے میں انی ہو گئی ہوں ایویں حضور علیہ الصلوۃ والسلام دے کول حارث دا پائی اور زید دا پائی یعنی زید دا چاچا اور والد اور پائی تینے کھڑے نے انہاں حضور دے کہن دے نال نا حضرت زید نال انہوں نے سلام لیا جدو حضرت زید دے لگا نا سینے تے حضرت زید تے اگے ہی روندے سن محبت دے پیش نظر آپ تے اگے ہی روندے سن تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سامنے زید دے باپ حارث نے ہاتھ بن دیتے عرض کی کملی والے محبوب جو کچھ فدیہ حکم کرو میں دے دینا پر میرا پتر مینوں واپس دے دیو میرے مصطفیٰ نے فرمایا حارث بھلیکھے وچ نہ روی مینوں تیرے فدیہ دے بھی لوڑ کوئی نہیں اے تیرا پتر کھلوتا ہویا ہے زید میں تینوں اجازت دینا وا اگر ابے نال جانا چاہنا ٹر جا میں محمد والوں اجازت ہے زید نے نیوی گردن کر کے عرض کی آقا اے سارے ٹر جان میں محمد قدم چھوڑ کے کسے پاسے نہیں جا سکتا اللہ اکبر میں تاجدار بتا صلی اللہ علیہ وسلم دے قدم چھوڑ کے میں جا سکدا سنو شان کیڑی ملی جدو حضور علیہ الصلوۃ والسلام نے ویکھیا حضرت زید دی محبت آئے اظہار نبی کریم اٹھے تے حرم وچ چلے گئے حضرت زید دا قاری صاحب بازو پھڑ کے میرے کملی والے فرمایا صحابہ سن لو عرض کیتی آقا حکم کرو فرمایا اج تو لے کے جب تک زید زندہ رہے گا میری جائیداد وارث اے تے دی جائیداد دا وارث میں وا اج تو بعد اینو زید بن حارث نہیں کہنا اج تو بعد اینو زید بن محمد کہہ کے پکاریا کرو علیہ وآلہ وسلم فرمایا اج تو بعد انہوں ابن رسول کیا کرو محمد دا منہ بولیا پتر سارے کو سبحان اللہ محمد دا منہ بولیا پتر تنوار دیوا میں منوار دیوا پڑھو ذرا تنوار دیوا میں منوار دیوا تنوار دیوا میں منوار دیوا مدینے دے چھن تو میں چنوار دیوا مدینے دے چھن تو میں چنوار دیوا یہ صرف ایک صحابی دی گل نہیں سی سارے صحابہ دی یہی گل سی پھر شان دیتے نے وکھرے وکھرے نبی پاک نے فرمایا سارے جگ دا میں محبوب ہاں جنہیں میرا محبوب ویکھنا ہوئے حضرت زید نو ویکھنا اچھا پھر ایڈی شان پائی ایک دن ابو بکر حضرت عمر فاروق کہندے نے اللہ اکبر کہ حضور نا ساڈے اتے حضرت زید نو سپاہ سالار بنایا ہن اسی بول تے سکے نا آخ کچھ سکے نا ساڈے اتے
جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سپہ سالار بنایا نا تو ساڈے دل وچ خیال آیا حد ہو گئی ہے. بولو بولو بولو. یہ پنجابی دا ایک محاورہ 5 پتر ہون نا تے ماں پیو ایک نال ضرور پیار کردا ہے. کیوں میں بولو ایک نال ضرور پیار کردا ہے. تے سیرت بھی سانو دسدی ہے کہ 12 پتر ہون تے یوسف علیہ السلام ہون تے پیو یوسف نہ پیار کرے. پیو حضرت سیدنا یوسف علیہ السلام نال پیار کرے تے پھر یاراں نو کدو ٹھنڈا کردا سی کہ اے پیار کردے نے حضرت سیدنا یوسف علیہ السلام نال. پھر انہاں بہانہ بنایا, پھر ماریا, پھر چکیا, کھوچ سٹیا. کوئی گل رہ گئی؟ بولو. حضرت زید رضی اللہ تعالی عنہ ایک دن نہ صحابہ آپس وچ بیٹھ کے گلاں پہ کرنا ہو ویکھے نا او یمن چوں آ کے چودھری بن گیا. سبحان اللہ. تواڈے بھی سبحان اللہ. نا او یمن چو آ کے نا آوے رنگ بھی سانولا جہا ہے تے پتہ نہیں یہ ادا کی ہے یار, کوئی سمجھ نہیں لگتی نبی دے دل تے کیوں کھلوتا ہے. نبوت نو جدو پتہ لگ گیا نا آپ نے فرمایا صحابہ ادھر آؤ. ہاں بولو بولو. صحابہ ادھر آؤ. ہاں عرض کیتی آقا حکم. فرمایا تسی مینو محبوب سمجھتے ہو. سن لو دھیان نال لقب سنو. تسی مینو محبوب سمجھتے ہو تے زید تے میرا محبوب ہے. زید تے اس دن تو لے کے نبی پاک نے فرمایا احب النبی. فرمایا نبی نال محبت کرنے والا اے وے. فرمایا یہ ادو دی محبت ہے جدو میں اجے تے اعلان بھی نہیں کیتا. یہ ادو دی یہ محبت ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اس قدر حضرت زید نال پیار ہو گیا, اس قدر زید نال پیار ہو گیا, حرم دے وچ کھلو کے نبی نے ہاتھ پڑھ کے فرمایا اے میرا محبوب ہے, اے میرا وارث ہے. اج تو بعد تسی اینو ابن محمد آکھو, منہ بولیا پتر. کی اینو آکھو؟ بولو یار, منہ بولیا پتر. ایمانداری نہ دسو ذرا سارے صحابہ نے پر قرآن وچ کسے دا نام نہیں. جڑے ویلے حضرت زید دی واری آئی اللہ فرمایا فلما قضا زید منها وطرا زوجناکها. پروردگار نے ارشاد فرمایا صحابہ پلیکھے وچ نہ رہنا, سارے تسی صحابہ پر جدے نال محمد نے پیار کیتا خدا بھی اونوں قرآن وچ رکھ خدا نے بھی انہوں قرآن وچ ذکر کر دیتا. فرمایا زید منہا. ہاں ایک اللہ حضرت صحابی زید ایسا ہے جدا قرآن وچ نہ آیا. ثابت ہو گیا جنوں محمد محبوب بناوے انہوں اللہ بھی محبوب بناوے. جنوں نبی کریم صلی اللہ علیہ وسلم محبوب بنانا اللہ بھی محبوب بنا لیندا ہے. کیویں؟ نبی پاک نے فرمایا میرا عمر فاروق ہوے جدی زبان تے حق بول دے, حق بول دے, حق بول دے. فرمایا میرا عمر فاروق ہوے جدی زبان تے حق بول دے. حضرت عمر فاروق میرے دوست کم کاج کر کے آئے تھکے ہوئے نے, نوکر نے آ کے جگا دیتا. حفظی جدو نوکر نے جگایا فاروق اعظم نو غصہ تے بڑا لگا. آپ نے نوکر نو کچھ نہیں کیا, آسمان وال منہ کر کے عرض کیتی مولا میں اینو تے کچھ نہیں کہندا, تو ہی کوئی قانون بنا دے تاکہ نوکراں نو پتہ لگے مالک نو بغیر اجازت تو نہیں جگانا. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے جڑے ویلے اے دلیل کیتی نا تے اللہ کریم نے قرآن نازل فرما دیتا. بولو بولو کی آخیا؟ قرآن نازل فرما دیتا. اللہ کریم نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا علی اہلہا.
ایماندارو اپنے گھر داخل ہوو یا کسی دے گھر داخل ہوو، جنہ چکر تانوں اجازت نہ ملے اندر، ہن حدیث بھی سن لو، ایمان تازہ ہو جائے۔ اج کل تے تالے مارنے انجی بڑے اوکھے نے، لیکن میرے آقا نے ارشاد فرمایا میرے غلاموں، اگر تسی تالا مار کے گھروں باہر جاؤ واپس آؤ، فرمایا تالا کھولو اندر داخل ہو تو سلام لیا کرو، اندر داخل ہو تو سلام لیا کرو۔ تسی خود بھی سوچو گے کہ بندہ تے اندر کوئی نہیں تے سلام کدے نہ لینا۔ صحابہ نے عرض کی آقا تالا کھولے ہے اندر بندہ ہی کوئی نہیں تے سلام کدے نہ لینا۔ میرے مصطفیٰ نے فرمایا میرے امتیوں میرے غلاموں، جی آقا، فرمایا ہر مومن دے گھر محمد دی روح موجود ہے، تسی سلام لو میں جواب دیا۔ ہر مومن دے گھر مصطفیٰ علیہ السلام فرمایا وَتُسَلِّمُوا عَلَىٰ أَهْلِهَا، فرمایا جدو اجازت ملے تے اندر جاؤ تے ذرا سلام لے لیا کرو۔ فرمایا صحابہ نے عرض کی آقا گھر تے بندہ کوئی نہیں سلام کدے نہ لئیے؟ فرمایا ہر مومن دے گھر محمد دی روح موجود ہے، اگر بندہ کوئی جواب نہیں دے گا میں محمد دی روح جواب دے گی، سلام لے لیا کرو۔ تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وسلم دی کتنی شان ہے۔ ابن قیم نے جلاء الافہام کے اندر لکھیا، حدیث نقل کی تھی کہ کچھ درود اوے جڑا فرشتے لے کے جاندے نے، کچھ میری سرکار فرماندے نے میرے ایسے محب کوئی ایسے نے جنہ دے درود و سلام نو میں سننا وا، جنہ دے درود و سلام نو میں سننا وا۔ ایک الگ بات ہے، بات عرض کر رہے حضرت زید رضی اللہ تعالی عنہ حضور دی بارگاہ دے اندر انہیں منظور ہو گئے کہ اللہ نے قرآن وچ انہاں دا نام رقم کر دیتا۔ اے انفرادی شان ہے کلے حضرت زید دی رضی اللہ تعالی عنہ دی۔ پھر آپ فرماتے ہیں میں اپنی پھپھی زاد تھی نال حضرت زید دی شادی کر دیتی، حضرت زینب نال، توجہ ہے، دیکھو نا حضور نے قرابت دیتی، اپنا قریبی بنایا، جی جی ہے نا، اپنا حضور نے قریبی بنایا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت زید دا حق مہر بھی کولوں ادا کیتا، نکاح بھی آپ پڑھایا، کڈی شان ہے حضرت زید دی، نکاح بھی کولوں پڑھایا۔ تے پھر میرے دوستو کی کیتا؟ نکاح بھی کولوں پڑھایا، حق مہر بھی کولوں دیتا۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہ حضور دی پھپھی دی بیٹی ہے، حضرت عبداللہ بن جاش دی بیٹی ہے، ادا نکاح حضرت زید دے نال ہو گیا۔ خدا دی شان وقت گزرتا گیا، نہ حضرت زید دی طبیعت لگی نہ زینب دی طبیعت لگی، ایک پورا سال گزرتا گیا۔ حضرت زید نے ہاتھ بن کے عرض کی قبلی والے جویں مینوں حکم کرو گے اسی طرح ہی میں کر لواں گا۔ مسلمانوں ذرا سوچ کے ویکھو، جڑے ویلے حضرت زید نال وسیبہ نہ ہویا حضرت زید نے طلاق دے دیتی، حضرت زید دے ہاتھ نبی نے سنیا بھیجیا، عدت گزر جان دے بعد اے زینب تیری کی مرضی ہے۔ زینب کہن لگی کملی والیا نکاح کرنی آ، جے اتلا آکھے گا تے نکاح کراں گی ورنہ نہیں کراں گی۔ کڈا پورا وسوق سی حضرت زینب نو، توجہ ہے جی، حضرت زینب نو کتنا اچا اور پکا تے سچا عقیدہ سی، اے محمد بن عبداللہ نکاح کروں گی پر جے اتلا کہے گا، جے اتلا خالق کائنات نے قرآن پاک نازل کر دیتا، اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تسی
تسی نکاح کرو اسی قرآن نازل کرنے جڑے ویلے نکاح پہ نبدا ہویا اس ویلے منافقین نے رولا پایا یار پالتو پتر دے نال او دی بیوی نال نکاح محمد نے کیتا ہے. اللہ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ کریم نے ارشاد فرمایا نہیں محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے دا پیو محمد بولو تواڈے مرداں وچوں کسے دا باپ محمد نہیں. محمد کون ہے؟ اللہ دا رسول ہے اور خاتم النبیین ختم نبوت دا تاج اے دے سر تے وے جدا ترجمہ شاعر نے کیتا حسینہ جمیلا دا منہ موڑ دیتا. پڑھو حسینہ جمیلا دا منہ موڑ دیتا حسینہ جمیلا دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا. اللہ کریم نے قرآن پاک نازل کر کے فرمایا ادعوہم لآبائہم ہوا اقسط عند اللہ. فرمایا جدوں بھی کسی نے واجہ مارو تو انہوں نے پیو دا نام لے کے واج مارے. پھر اس تو بعد حضرت زید نو صحابہ زید بن حارث دے نام نال پکار دے صحابہ حضرت زید بن حارث دے نام نال پکار دے سن. آپ نے تقریباً سیرت باب چاہتا ہے کہ 6 غزوات ہو نے جنہ کے اندر نبی کریم شامل نے اور سریہ ہوئے جہد حضور نہیں شامل. انہوں حضور علیہ السلام نے 6 غزویاں دے اندر سریہ دے اندر بھیجیا. حضور نے 6 جنگاں اندر کنیاں 6 جنگاں اندر. اور حضرت زید فرماندے سن کہ میری تمنا یہ سی کہ یا اللہ مینو جامع شہادت دے دے. سوق عبادت ایسی آبدا کہ ساری ساری رات جاگدے سن اور سخاوت کی ایک کیفیت سی کہ کدی اجماعی طور تے آپ نے کسی چیز دی طرف دھیان نہیں کیتا. فقر و غنا اتنا سی کہ حضور دے کول پلے سن اور عادتاں رات بیداری شوق عبادت وفا شعاری اور مجاہدانہ رنگ. آپ فرماندے نے جدو طیف دی بستی وچ حضور نو ماریا نا کافراں نے میں حضور دے نال ساں میں حضور دے نال ساں تے فرماندے نے میں بھی زخمی ہویا. حضرات محترم ذرا خود ذرا تسی اندازہ فرماؤ کہ حضرت زید رضی اللہ تعالی فرماندے نے کہ حضور نے اینا ماریا کافراں نے کہ میں ٹال بن کے حضور تے کھڑا سا. میں اپنے بازواں دے اوتے ہر شے چلدا گیا ہر شے میرے تے ہوندی گئی لیکن پھر بھی حضور اتنے زخمی ہو گئے. جب زخمی ہوئی تو رحمت عامہ دا حال کی ہے طیف دی بستی اندر ملائکہ فرشتے حاضر ہوئے. عرض کیتی آقا اگر حکم کرو اس بستی نو پہاڑاں دے وچ پچک کے مار نہ دئیے. میرے مصطفیٰ نے صرف اتنے لب ہلا کے فرمایا میں کسی نو برباد نہیں کرنا آیا میں آباد کرنا آیا. میں ادھر دوسرا پہلو حضرت نوح علیہ السلام نے آخیا وقال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا. یا اللہ اے جڑا جمنا ہے اے نافرمان ہونا ہے انہوں ختم کر دے. وہ مد مقابل طیف دی بستی وچ حضور دا خون پیا نکلدا ہے تے ملائکہ پوچھتے نے ہوا والا ہاں جی فرشتہ پانی والا پہاڑا والا فرشتہ پہ پوچھدا ہے
کہ اگر حکم کرو تو اس وادی نو پہاڑا دے وچ رکھ کے پچک کے مار دئیے. میرے آقا نے فرمایا نا نا. مصطفیٰ نے انج کر کے ہاتھ چک دیتے. آپ کی آخیا حضور نے اللہم اہد قومی فإنہم لا یعلمون. اے میرے اللہ اس قوم نو ہدایت دے دے تے یا اکھاں دے دے مینوں سمجھان لین کہ میں محمد کون ہاں. دو ہی گل یا انہاں نو ہدایت عطا کر دے اور یا انہاں نو اکھاں عطا کر دے کہ اے مینوں پہچان لین کہ میں کون ہاں. حضور فرمایا چل جی اے نہیں مانتے. ادھروں جناب مکے دا آدمی باغ دا مالک سی, انہیں اداس نامی نوکر نو جناب انگوراں دا رس کڈ کے نا کہنے لگا وہ جا دے آ انہوں جا محمد بن عبداللہ نو دے آ. پھر بھی وہ مکے دے رہن والا سی. انہیں آخیا جا جا کے دے آ. حضور نے انج گلاس پڑھیا, پھڑ کے بسم اللہ شریف پڑھیا. وہ بڑے رام نہ اداس پوچھتا ہے تسی بسم اللہ پڑھن دے ہو نبی تو نہیں؟ اداس نامی آدمی پوچھتا ہے بسم اللہ پڑھن کے پین دے ہو نبی تو نہیں؟ آپ نے فرمایا تو کہڑے ملک دا رہن والا ہے؟ انہیں آخیا جی میں نینوا دے رہن والا. تے فرمایا اتنے تے حضرت یونس میرے بھائی ہوئے نے تے وہ بھی نبی سن میں بھی نبی آندا پڑھاؤ پھر کلمہ پھر میرا کہڑا ویندے جی نصیباں چ ایسی کلمہ انہیں کلمہ پڑھ لیا. جنہ وال تبلیغ کرن گئے کملی والے انہوں دے نصیب ہی نہیں ہویا. حضرات محترم حضرت زید رضی اللہ تعالی فرماندے میں طیب دی بستی وچ وی نال میں 6-7 سریہ دے اندر مینوں نبی کریم علیہ الصلوۃ والسلام نے علم اسلام دے کے بھیجیا. ایک گل اور دوجی فرماندے نے جدو جنگ موتا وال نبی پاک نے بھیجیا 4 سن شخص. حضرت عبداللہ بن رواحہ 1, حضرت خالد بن ولید 2, حضرت جعفر بن ابی طالب 3, حضرت زید بن حارث 4 بندے سن. انہاں دے چواں دے وچوں انتخاب کر کے نبی پاک نے علم اسلام جڑا سی زید نو دتا. انہاں دا امیر لشکر بنایا. ہن توجہ ہے, ہن جعفر بن ابی طالب علی دے بھائی سن. علی جڑے سن نبی دے بھائی سن. حق تے بندا سی نا گل کرن دا. ٹھنڈے جی انداز نال عرض کیتی آقا کوئی موقع چھوڑ دیا کرو, کوئی گل ہی رہن دیا کرو. جعفر بن ابی طالب فرماندے نے پوری زندگی مینوں اس گل دا غم رہا کہ میں مصطفیٰ دے اگے بول پیا. ساری زندگی مینوں اس گل دا غم رہا حالانکہ میں جامع شہادت نوش کر گیا. تو پھر میرے کملی والے نے خود فرمایا اس طرح کر کے نبی کریم بیٹھے ہوئے سن. ہاتھ آسمان دی طرف حضور نے 3 بار منہ کر کے فرمایا وعلیکم السلام وعلیکم السلام وعلیکم السلام. صحابہ پوچھا کملی والا کینوں جواب دے رہے ہو؟ فرمایا جعفر بن ابی طالب جڑے جنگ موتا جدے بازو نے سن شہید ہوئے کٹے گئے جدے بازو تے شہید ہویا تے جامع شہادت نوش کیتا. اج وہ فرشتہ دی ڈار وچ جاندا سی انہیں محمد نو سلام کیتا. محمد دے جواب دین تو صدقے, محمد دے سنن تو صدقے, محمد دے ویکھن تو صدقے. آقا دو جہاں حضرات محترم نبی کریم علیہ الصلوۃ والسلام نے علم اسلام جنگ موتا ہوئی ہے. حضور علیہ الصلوۃ والسلام مسجد نبوی شریف وچ بیٹھے نے. کتنے بیٹھے نے؟ اچھی بولو یار, اچھی بولو, یہ عقیدے دی گل ہے. حضور علیہ الصلوۃ والسلام مسجد نبوی وچ بیٹھے نے. حضور فرماندے نے ریل چلدی پئی میرے سامنے جنگ موتا دی. آپ نے فرمایا صحابہ جی آقا. فرمایا عبداللہ بن رواحہ شہید ہو گیا ہے. ہن علم اسلام حضرت زید پڑھن لگا. حضرت زید دے ہاتھ بچے. حضرت زید جدو ڈگا پھر نبی کریم نے فرمایا صحابہ سن لو حضرت زید جامع شہادت نوش کر گیا ہے. ہن جعفر بن ابی طالب دے ہاتھ وچ آن لگا جے علم اسلام. جعفر بن ابی طالب فرماندے نے مینوں اودوں پتہ لگا کہ محمد نے انہاں نوں علم اسلام کیوں دتا سی. آپ نے فرمایا اس ویلے تائید ہو گئی, اس ویلے تصدیق ہو گئی. اللہ اس ویلے تصدیق ہو گئی. میرا کملی والا مسجد نبوی وچ بیٹھ کے راوی انج لکھدا ہے
کہ جبریل حضور نو دسی جاندا ہے، حضور صحابہ نو دسی جاندے نے۔ حضرت جعفر بن ابی طالب جدو جام شہادت نوش کیتا، میرا کملی والا انہاں دے گھر اپڑ گیا، نکے نکے بال دوڑ کے آئے، کملی والے دی لتاں نو چمڑ گئے۔ عرض کیتی آقا خیر نال جائیو، سانو شک پیندا ساڈا بابل شہید ہو گیا، تد محمد ساڈے گھر آ گیا ہے۔ مسلمانوں، میرے کریم آقا نے بچیاں نو سینے نال لا لیا، آپ نے فرمایا نہ روو، تہاڈا بابل شہید ہو گیا ہے، میں تہاڈے نال تعزیت کرن آیا۔ حضرت زید دے بھی کر گئے۔ یہ اگر کھاتا پوچھنا تو کسی اہل دل کو پوچھ، کسی اجڑے ہوئے وجود کو پوچھ کہ جدو باپ جان، باپ جدو جام شہادت نوش کرن، یا باپ دنیا تو انج جان تے پھر وفادار اولاد ہوئے تے انہاں نوں پتہ لگدا ہے جعفر بن ابی طالب دے گھر اور حضرت زید دے گھر کملی والے آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم جدو امیر امجاد احد میدان میں شہید ہوئے، آپ دی بیٹی نکی جی فاطمہ او دا نام سی، ابو بکر نو جا کے پوچھتی میرے ابا نہیں آیا، واپس آ رہے سن نا میدان چوں، بڑے رام نو پوچھتی میرا ابا نہیں آیا، انہوں نے نہیں پیچھے نہ عمر نو پوچھ لے، پتہ ہے ایسی شہید ہو گئے، دل نہیں تروڑیا۔ عمر آئے تو انہیں آخیا پچھلے نو پوچھ لو، اگر پچھو خبر کرو۔ اخیر دی باقی کملی والا اٹھنی تے سوار سی تے حضرت فاطمہ نے محمد دی اٹھنی دی نکیل پھڑ کے نا بڑے رام نے کہندی آقا کوئی بھی نہیں دسدا میرے ابے والو، تسی تے دس چڑھو میرا ابا شہید ہے، تسی تے دس چڑھو میرا بابل دے متعلق تہاڈا کی خیال ہے؟ میرے کملی والے آقا تو جان نے فرمایا فاطمہ فکر نہ کر، اج تو بعد تیرا باپ میں وہاں محبت فرماندے نے میں آسمان ول چہرہ کیتا، حضرت امیر حمزہ آسمان دے درمیان دے کھلو کے کہندے نے محمد تہاڈا پلایا ہوے، اس بچی نو سینے نال لا لیا جے، میں تانوں دسن آیا ہوں۔ حضرات محترم، جنگ موتا دے اندر حضرت زید رضی اللہ تعالی عنہ نے جام شہادت نوش فرمایا، انا للہ و انا الیہ راجعون۔ اج میں تانوں حضور دے اس عاشق دا ذکر سنایا جڑا محبوب رسول ہے۔ ہن میرا دل کردا ہے کہ تسی